حضرت عبداللہ بن حذافہ سہمی، عبداللہ بن حذافہ سہمی صحابی، تاریخ کتب حدیث دا سچا واقعہ، جس لئے رومی بادشاہاں نے آپ دی جماعت نو قید کیتا ہے تے روم دا بادشاہ حضرت عبداللہ نو کہندا ہے اسلام چھڈ، توجہ ہے، کہندا اسلام چھڈ، ادھی بادشاہی روم دی تین دے دے۔ آپ فرماندے نے ساری بادشاہی اپنی تے روم والی تے عرب دی ساری ملا کے مینوں دیویں تے مینوں آکھے محمد دے دین تو ایک چٹ ہٹ جا۔ میں چٹ ہٹ نہیں سکدا، تو ساری زندگی واسطے ہٹاونا چاہنا ہے، وہ بھی اپنی ادھی بادشاہی تے۔ انہوں غصہ لگا، انہیں آکھیا پانی دے کڑاہ ابالو اے، آپ نو سولی دے ٹنگ دیتا، لٹکے کھڑے نے، تیر دے دیتا بندے نو، آندا تیر مارو اینو، دو ساتھیاں نو پھڑیا تے آندا اسلام تو ہٹ جاؤ، انہاں آکھیا نا، چک کڑاہ وچ سٹیا، ابل گئے۔ حضرت نو تیر ماردا ہے، انہیں ہرباتا کیتا بھی ڈر کے ویکھ کے تے دین تو ہٹ جاوے گا۔ حضرت عبداللہ نو جدوں تیر مار کے پھر دعوت دیندا ہے، آپ ہس پہ، پھر آپ رو پہ۔ وہ کہندا یار رویا کیوں ہے، لگدا ہے تو اندروں ڈول گیا ہے۔ آپ فرماندے نے جھلا میں ڈولیا نہیں تے نہ اس واسطے پیا رونا بھی تو مینوں کی کرے گا، میں اس واسطے پیا رونا اللہ نے جان ایک دتی، یہ تو مینوں رب واسطے جدوں مارے گا تے جان جائے گی نکل، تے بس تے میری حسرت یہ آ کہ کاش جنے میرے جسم دے وال نے اینیاں میریاں جاناں ہوندیاں تے تو وارو واری میری جان کڈدا رب واسطے تے مینوں سواد آوندا، میں تے حسرت نال پیا رونا وا، تو سمجھنا ہے گھبرا کے رو رہا ہے۔ اوے حسین دا توجہ فرما، حسین دا حال آپ ہی جان لے، نبی دا صحابی ایک وارا جان دے کے تے روندا اس نو نہیں جان چلی گئی، روندا اس نو ہے کہ کیوں پیچھے مک گئیاں۔ تے حسین اکو نو روندا ہونا ہے۔